ہر محفل کے اندر اپنے نبی کا ذکر کریں. اور کل بھی جمعے کے بعد سنی ہر محفل دے ہوتے اپنے نبی کا ذکر کریں, توحید دا بیان کریں دے کہنی, اللہ دے بارے دا دسیں دے کہنی, اور اللہ دی وحدانیت دے بارے دا دسیں دے کہنی, ہر ویلے اپنے نبی دا ذکر کریں. حضرات محترم, میں اتنا عرض کرنا چاہنا, محمد دا ذکر کر کے ہی پتہ چل دے توحیدی کون ہے, رب کو منن والا کون ہے, تے رب کو بھجن والا کون ہے. توجہ ہے کوئی نہیں. لیکن اعتراض ہر ویلے شہید جتا چلدا پینا پہلے اسی چل رہا ہے. اعتراض ہر ویلے ایو تھیندے جو سنی ہر محفل دے اندر اپنے نبی دا ذکر کرے, انہاں دا کوئی جمے دا نبی دا ذکر ہے, کوئی مرے دا نبی دا ذکر ہے, ہر جو نواں بنواون دا نبی دا ذکر ہے, دکان جو بناون والی نبی دا ذکر ہے. حضرات محترم, کوئی کاروبار جو کرن والی نبی دا ذکر ہے, کہیں جا دے ویندے پن دا والی نبی دا ذکر ہے, کوئی خوشی ہے دا والی نبی دا ذکر ہے, کوئی غمی ہے دا والی نبی دا ذکر ہے. حضرات محترم, محفل میلاد دا نبی دا ذکر ہے, محفل معراج دا نبی دا ذکر ہے, محفل یوم سیدنا صدیق اکبر ہے دا والی نبی دا ذکر ہے, محفل یوم سیدنا عثمان غنی دا والی نبی دا ذکر ہے, محفل سیدنا مولا علی دا والی نبی دا ذکر ہے, یوم مہر علی دا والی نبی دا ذکر ہے, یوم غوث جلی دا والی نبی دا ذکر ہے. ہر ویلے ہر گھڑی محمد دا ذکر کرے, رب دی توحید تے وحدانیت دا بیان نہیں کرے. میں کہ عقل نے اندھا اگر قرآن کو پڑھے ہا, محمد کے فرمان کو پڑھے ہا, تے کو پتہ چلے ہا کہ محمد کا مقام کیا ہے, مصطفیٰ دی شان کیا ہے. اور سر کائنات کے اندر نبی دا ذکر کر کے حضور دی رسالت بیان کر دے, حضور دی ختم نبوت بیان کر دے, حضور دی نبوت رسالت بیان کر دے. کائنات کوئی چیز دا تاثر نہیں ہے. ہر خوشی دا سبب بھی ذکر مصطفیٰ ہے, ہر درد بھی دوا ذکر مصطفیٰ ہے. خوشی دا سبب میرے آقا دا ذکر ہے. اونچی اللہ تھوڑا جا سبحان اللہ. اور ہر درد دی دوا محمد مصطفیٰ دا ذکر پاک ہے. خدا دی قسم میں نہیں آدھا قرآن دا مطالعہ کر کے دیکھ, حالی اندھا جو تھی آوتے اور آدھے دیدائے گور کو کیا آئے نظر وہ کیا دیکھے, آنکھ والا تیرے جو بن کا تماشا دیکھے. میں کن پچھے نہ جواب ایسا اگرو بادو ماہو خورشید و فلک درکارن, آسمان ڈیوٹی کرے نہ پیدا محمد دے صدقے کرے نہ پہ, سورج چمک نہ پیدا مصطفیٰ دے صدقے چمکتا پہ, اگر آسمان دا چاندر روشنی مہیا کرے نہ پیدا محمد دے صدقے کرے نہ پہ. لولا محمد فامتہ وما خلقت الجنت ولا النار ولا الشمس ولا القمر ولا اللیل ولا النہار ولا ملک مقربا. اور کائنات سجیے فقط مصطفیٰ دے صدقے سجیے.